بسم اللہ الرحمن الرحیم۔ صبح دیاں آزاناں تھی چکیاں ہن، کچھ اندھارا آئی تے کچھ سجلا تھی چکا ہے۔ خلیفہ ثانی حضرت عمر فاروق گلیاں دے وچ گشت کرنے پے ہن، کتھیں کوئی رعایا مشکل دے وچ تے نہیں کہ اون دی مدد کیتی ونجے۔ اچانک ہی گھر دے نالوں گزردے ہی ایک آواز آندی ہے، بیٹا بکریاں دا کھیر ڈوہ گدی؟ دھی آدھی ہے، ہاں اماں ڈوہ گدے می۔ ول ماں آدھی ہے، بچڑا اندے بھی تھوڑا جہا پانی ملا چا۔ دھی آدھی ہے، اماں تے کو نہیں پتا امیر المومنین آکھے کہ دودھ دے وچ پانی نہیں ملاونا، ملاوٹ نہیں کرنی۔ وت ماں آدھی ہے، بیٹا امیر المومنین کتھاں ساکو دیدا پے؟ وت دھی دا جواب، اللہ اکبر فرمایا، اماں عمر بن عبدالعزیز تا نہیں، حضرت عمر فاروق تا نہیں دے دے پے، مگر میرا اللہ تا دے دا پے۔ یہ جواب حضرت عمر فاروق کو ہلا دیتا۔ آپ نے نماز پڑھائی، گھر آئے، گھر آ کے اپنے بیٹے حضرت عاصم کو سدینن، عاصم میں تیرا ایک رشتہ دیکھ گدے تے کو منظور ہے؟ عاصم آدھے، ابے اگر میرا رشتہ کر دیتے تو میں کو منظور ہی منظور ہے۔ آپ نے بندے گھلے، رشتہ منظور تھی گیا۔ این طریقے دے نال اون بچی دی تے حضرت عاصم دی شادی تھی ویندی ہے۔ یہ شادی تھی، این دے وچ ایک بچی پیدا تھیندی ہے جہاں دا نام لیلا بنت عاصم رکھا ویندے۔ اے حضرت عمر فاروق دی پوتری وڈی تھیندی ہے جدہ جوان تھی گئی، این دی حکمران گھرانے دے وچ شادی کیتی ویندی ہے۔ عبدالعزیز دے نال این دی شادی تھیندی ہے۔ اج 2 نومبر 681 ہجری ہے، مدینے دا شہر ہے۔ عمر فاروق دی پوتری لیلا بنت عاصم دے گھر ایک بال پیدا تھیندے، اون دا نام لیلا بنت عاصم اپنے ڈاڈے حضرت عمر فاروق دے نام تے عمر رکھ دیے، جیڑا بعد دے وچ اپنے پیو دی کنیت دے نال مشہور تھیندا ہے، عمر بن عبدالعزیز۔ عمر بن عبدالعزیز دا سارا گھرانہ مصر اون ویلے چلا گیا جلے آپ دی عمر 5 سال ہی، کیوں جو آپ دے والد کو مصر دا گورنر بنا دیتا گیا ہے تے 21 سالہ تو نہیں آپ دے والد گورنر رہے۔ آپ کو کلہ 5 سال دی عمر دے وچ مدینے چھوڑ دیتا ویندے، اتھا او پڑھ دے ہن عبداللہ بن عمر دے کولوں۔ عبداللہ بن عمر ہی لحاظ نال آپ دے ڈاڈے بھی وائیں تھی نے۔ اس تو بعد سہل بن کسان، حضرت انس بن مالک، یوسف بن عبداللہ، سعید بن مسیب دے کولوں پڑھ دے رہے۔ سہل بن کسان آپ دی تربیت کرنی ہیں۔ ایک نماز تے دیر تھی گئی، جرا دیر تھی گئی تے آئے سہل بن کسان پوچھا دیر کیوں تھی گئی ہے؟ فرمایا کنگھی کریں دریاں، بس انہاں رپورٹ لکھ کے مصر بھیج دیتی، اتھو بندہ گھلا گیا، گال پیچھے کی تھی، پہلے وال سارے من گدے گنجا کر لیتا گیا۔ تا ای طریقے نال انہاں دیاں پرورشاں کیتیاں گئیاں۔ آپ حافظ قرآن ہیں، بچپن دے وچ آپ نے حفظ کر گدا آئی، قرآن حدیث تے فقہ دی تعلیم آپ حاصل کیتی۔ آپ دے والد 21 سال گورنر رہے، ہن آپ اندازہ کرے سو کہ کتنا امیر گھرانہ آئی۔ ول آپ دا جلے والد فوت تھیندے، آپ دے چاچے نے آپ کو اپنے کول سدا گدا اور اپنی چہیتی دھی فاطمہ دی شادی عمر بن عبدالعزیز دے نال کر دیتی۔ اے چہیتی کتنی ہے، ڈاڈا حکمران، دا پیو حکمران، دے 4 بھرا حکمران۔ آپ اندازہ کر سکتے ہیں کتنی امیر زادی ہے تے کتنا مال و اسباب گھن کے آئی۔ 707 دے وچ جدہ آپ دی عمر 26 سال تھی تا آپ کو مدینہ دا گورنر بنایا گیا۔ آپ نے یہ شرط کہ میں کہندے تو ظلم نہ کرے سا، تو ولید کا بے شک سا کو 1 روپیہ نہ آوے تو گورنر بن، اور آپ نے گورنری قبول کی تھی۔ جب آپ گورنر ہیں، مسجد وچ نماز آپ پڑھنے ہیں، ایک نماز آپ دی امامت دے وچ حضرت انس بن مالک نے آ کے نماز ادا کی تھی تے آکھو این شخص عمر بن عبدالعزیز دی نماز سب تو زیادہ نبی دی نماز نال رل دی ہے۔ ولید اپنے پتر کو حکمران بناونا چاہتا آئی،
مگر عمر بن عبد العزیز راہ دے وچ آ گئے، انہاں فرمایا نا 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 اساں حضرت عبد الملک دے ہاتھ تے بیعت کر چکے ہیں، ولید تو بعد سلیمان ہو سی حکمران، لہذا کو حکمران بناونا پیا۔ 3 سال جدے یہ آپ نے آکھیا کہ نہیں تو اپنے پتر کو ولی عہدہ بنا، آپ کو گورنر ہی تو معزول کر دیتا گیا۔ 3 سال آپ مصر دے وچ رہ گئے، آپ دا زندگی دے وچ ایک چینج گھناون والے سال ہیں۔ 3 بار آپ کو قید رکھا گیا، بلاؤ چھوڑ دیتا گیا، لیکن گورنر نہ بنایا گیا۔ انہاں دوران آپ دے تصوف بہت زیادہ چھا ویندے، تصوف بہت زیادہ چھا ویندے، اور آپ اللہ دے وچ مستغرق رہ ویندے۔ جب آپ خلیفہ منتخب تھی گئے، بلکہ بھی جب گورنر ہیں سلیمان دا دور ہے، سلیمان نے آپ کو گورنر مدینہ دا بنا دیتا۔ ایک نواروں صحرا دے وچ خیمے لائے تاکہ اللہ تعالیٰ دیاں نشانیاں تو دیکھوں۔ سارے گورنر کو حکم دیا کہ اپنے اپنے خیمے اتھا لواؤ، سارے خیمے لوائے۔ حضرت عمر بن عبد العزیز کی نے گئے ہوئے ہیں مدینے ہیں کونا، لہذا وہ اپنا خیمہ نہ لسوا گئے، جتھاں گئے ہوئے انہوں نے ڈائریکٹ اتھاں ہی آ گئے۔ ہن سارے گورنر اپنے خیمے دے وچ، عمر سلیمان بن عبد الملک حکمران بھی اپنے خیمے دے وچ، آپ آ کے ایک پاسوں باہروں باہر تے ریت دے اوتے بیٹھن، اپنے گولیاں دے وچ اپنا سر پاتی بیٹھن۔ ہن سلیمان ڈٹھے کہ سارے آ گئے، عمر بن عبد العزیز نہیں پوچھو عمر بن عبد العزیز کتھا ہے؟ لوگ ہستا نہیں، باہروں جو آیا تو کیا دے دے گولیاں دے وچ اپنا سر پاتا وے نہیں میں سر لٹکا کے بیٹھن تے زارو قطار رونے پین۔ سلیمان پوچھ دے عمر بن عبد العزیز خیر تہیں کیوں رونا پین؟ تیرا خیمہ کو نہیں تھا، میرے خیمے چ بے رومن دی کیا گل ہے؟ فرمایا نہیں گالو نہیں میں روندا بیٹھا، میں مدینے کوئی نہ می خیمہ نہیں می گل سنگا تے میں کو خیمہ نہیں ملدا، میں کوئی نیک عمل کر نہیں سنگا، قیامت دے وچ میں اپنا کیویں حساب کتاب دے سا۔ ہن آپ اندازہ کر سکدے وے جو کتنا انہاں دے وچ خدا خوفی ہے پئی۔ سلیمان اپنے پتر کو ولی عہد نامزد کرنا چاہندا آئی، مگر اندا پتر مر گیا۔ سلیمان اپنے خاص مشیر رجا بن حیان المشورہ کر کے حضرت عمر بن عبد العزیز کو خلیفہ مقرر کر دیتا۔ خلیفہ مقرر جلے تھی گیا، سوال کیا کچھ پیش آئی اندر حشام نے آواز اٹھائی، یہ ساری چیزیں تو کو پہلے دسا چکے ہیں، واسطے میں ادھر ایک مختصر کرنا پیا۔ سلیمان بن عبد الملک والے دور دے تو کو دسا چکے ہیں۔ تو آپ کو حکمران بنا دیتا گیا، جلے آپ کو حکمران بنا دیتا گیا تا آپ مسجد دے وچ آئے، آپ آکھیا، آپ نے آ کے خطاب کیتا، لوگو میری خواہش تو بغیر، عوام دی رائے تو بغیر میں کو خلیفہ بنا دیتا گیا، ایک توق جڑا تو گلے پاتا کہ میں آپ لحاظ کرنا تو جے کو چاہ دے وچ چن دوں۔ لوگوں نے بجک زبان آکھا نہیں تو صحیح خلیفہ ہی دے۔ 3 دیواراں کیتے آپ گھر دے وچ بہ گئے، 3 دیوار تو بعد آئے تے دنیا چینج کر دیتی، کیونکہ آپ بہت بڑے عالم ہیں، متقی پرہیزگار ہیں۔ آپ دی شخصیت دے ہوتے عبداللہ بن عمر دا، انس بن مالک دا، صالح بن کسان دا بہت زیادہ اثر رہی۔ تا آپ نے جلے حکمرانی کو ڈٹھا تو ڈٹھا خلافت علی چیز نظر نہیں آدھی، ملوکیت چھا گئی ہے۔ آپ نے حکمرانی کو کیویں تبدیل کیتا، خلافت ملوکیت تو خلافت والے پاسے کیویں گھن ہے، اے نیکسٹ ویڈیو دے وچ دیکھنا پڑسو۔